نوکرانی بادشاہ دا بستر پہ بچھاوے تے بادشاہ کون ہے؟ حضرت ابراہیم بن ادم خاندانی شہنشاہ۔ نوکرانی نے جدو بادشاہ دے بستر تے ہاتھ پھیریا تے محملی نرم جا بستر تے نوکرانی نے خیال آیا پتہ نہیں بادشاہ جدو سوندا ہوئے گا انہوں کنی کو مٹھی نیند آدھی ہوئے گی تے ہوئے نا تے 2 گھڑیاں میں بھی لیٹ کے نہ ویکھاں۔ سارے دن دی تھکی ماندی جدو لیٹی تے نیند آگئی سو گئی۔ ادھر بادشاہ ابراہیم بن ادم آگے اپنی لونڈی تے غلامہ نے ویکھیا کہ او میرے بستر تے ستی جلاد نے بلا کے آکھے نو کوڑے مار۔ جلاد نے جدو کوڑے مارے نا نوکرانی دیا کہ کھلیوں نے ویکھیا منو مار پہ پہندی ہے۔ اچانک رو دیا ہس پئی نالے مارا کھندی نالے ہس دی ہے۔ ابراہیم بن ادم نے آکھیا نالے کوڑے کھنی ہے نالے ہسنی ہے۔ نوکرانی کہنے لگی بے بادشاہ نہ تیرے تے نہیں ہس دی مینوں تیا سوچ کے ہس آیا گیا ہے۔ اے بستر بڑا ظالم ہے 2 گھڑیاں ستیاں اینی مار پئی ہے تو تے ساری زندگی سوندا رہے تیرا کی بنے گا؟ ایڈا ظالم بستر۔ نوکرانی گل کی تھی بادشاہ دے دل تے چوٹ لگی اپنے بستر تے لیٹے تے اج نیند نہ آوے۔ ادھی راتوں رات ڈلی تے آپ نے چھت دے ہوتے کسے دے دوڑن دی آواز آئی۔ خیال آیا کہ دی جرت بادشاہ دے محل دی چھت تے رات نو دوڑے کھڑکی کھول کے اپنی گردن باہر نکالی تے چھت وال وے کے پوچھتے نے کون؟ چھت تو عجیب جی مخلوق نے زمین وال ویکھیا تے انہیں آکھیا بادشاہ سو جا ساڈا اونٹ گواچ گئے او پہ ڈھونڈنے آ۔ ابراہیم بن ادم کہنے لگے مت ماری گئی کدے گولیاں دے گواچے اونٹ بھی چھتاں تے چڑھے نے کدے محلہ دیا چھتاں تے بھی اونٹ چڑھے نے۔ او مخلوق بول کے کہنے لگی بادشاہ جے گواچے اونٹ چھتاں تے نہیں نہ لب دے انج دے بستریاں چ سو کے رب بھی نہیں لبدا۔ اکو رات 2 چوٹاں دل تے لگ گئی ساری رات جاگ دیا گزر گئی۔ سویرے اٹھ کے بادشاہ ابراہیم بن ادم جدو بیٹھے نا اپنے تخت ہوتے تے عمرا رؤسا وزراء بیٹھے اچانک ایک پھٹے پرانے کپڑیاں والا بابا دربار وچ آیا تے بابا جب ویکھ کے کہنے لگا بادشاہ تیرا مسافر خانہ مینوں کوئی چنگا تے نہیں لگا۔ بڑے جلال کہنے لگے بابا میرے باپ دادے نے خرباں روپیہ لگا کے اے محل بنایا ہے تے تینوں اے مسافر خانہ لگدا ہے؟ بابا کہنے لگا بادشاہ غصہ نہ کر مینوں دس تیرے تو پہلے سے تخت تے کون بیٹھدا سی؟ آکھیا میرے ابو۔ آکھے تیرے ابو تو پہلے؟ آکھے دادا جی تے دادا جی تو پہلے پردادا جی تے بابا بول کے کہنے لگا پردادا کتھے؟ آکھے ٹر گئے۔ دادا کتھے؟ ٹر گئے۔ باپ کتھے؟ آکھے جی وہ بھی ٹر گئے۔ تے بابا کہنے لگا ٹر تو بھی جانا ہے تے جتھے ٹکدا ہی کوئی نہیں کوئی آ رہا تے کوئی جا رہا تے انہوں مسافر خانہ نہ آکھاں تے اور کی آکھاں۔ لو جی تیسری چوٹ جدو بادشاہ دے دل تے لگی نا اپنا شاہی لباس اتاریا تے فقیرہ والی گدڑی پا لئی تے چیخا مار دے روندے محل چو باہر نکلے تے محل وال ویکھ کے مڑ کے کہنے لگے میں چلیاں جنہیں رکھنا رکھ لو میں چلے جنہیں رکھنا رکھ لوے۔ آؤ جا کے دریا دے کنارے بابے نے ککھاں دی کلی پائی تے اللہ اللہ شروع کر دیتی۔ وقت تو گزریا آپ دے وزیر نے محل رکھ لیا تے بادشاہ بن گیا۔ آپ دا وزیر ایک دن بادشاہ بن گیا آپ دے قریب تو گزریا او دے نال لشکر نے ویکھیا ابراہیم بن ادم دریا دے کنارے بیٹھ کے تے اپنی گدڑی پہ سیندے نے۔ انہیں آکھیا بادشاہ تو تے میرا بھی بادشاہ ہے کتھے شہنشاہیاں کتھے تاج تخت کتھے گدڑی پہ دریا دے کنارے سینا ہے؟ ابراہیم بن ادم نے کوئی جواب نہیں دیتا اپنی سوئی دریا جو سٹی فرمان لگے مچھلیوں ذرا میری سوئی واپس کرے آج۔ دریاؤ دیا مچھلیاں سونے دی سوئی لگے آئیاں فرمایا نا سونا تے پیچھے بڑا چھڑے آیا میری لوہی دی سوئی دی آج مچھلیاں دی سردار وہ لوہے دی سوئی لگے بارے آئی۔ آپ نے اپنی سوئی پکڑی فرمان لگے بادشاہ دس او بادشاہی چنگی سہی کہ آ بادشاہی چنگی
نے آگیا سونے جے سچی پوچھے تھے بادشاہی تے آئی چنگی آ جنہ ترک دنیا دی کیتی باہو اویو لیسن باغ بہارا ایک دن مولا علی گئے قبرستان دے اندر تے آپ نے فرمایا السلام علیکم یا اہل القبور قبرہ چو آواز آئی مولا علی وعلیکم السلام مولا علی فرما لگے قبرہ والے تسا اپنا حال منو سنانا ہے کہ تو آنے پچھلے دا حال میں تو انو سناوا قبرہ چو آواز آئی علی جس دن دے قبرہ چاہیا کسے حال پوچھے ہے ہی نہیں تے لج پالا تو پوچھ لیتے دل کرنا پہلے اسی اپنا سنا لیں فرمایا سناؤ توجہ نہ میری بات سنیں قبرہ چو آواز آئی مولا علی جدو گھر والے چھاڑ کے گئے سننا تے کلے اندھیرے چھوٹے جے کمرے چ رہنا پہ گیا تے دو ڈرونیاں شکلاں والے فرشتے آ گئے بڑا ڈاٹا حساب ہویا وہ حرام کمائیاں اولاد لی کما کے جڑیاں کوٹھیاں بنا کے آئے سا انہاں دے حساب دینے پہ گئے علی جڑیاں اکھیاں نو سوار کے رکھ دے سان جدو 3-4 دن قبر چاہے نا تے گرمی دی وجہ تو اکھیاں بہ کے رخسارہ تے آ گئے جڑے بالن نو ہر ویلے شنگار کے رکھ دے سانا 10 دن گزرے تے او بال جھڑنا شروع ہو گئے ایک دن ایسا بھی آ گیا کہ گوشت ماس نالو جدا ہو گیا تے گوشت ہڈیاں نالو جدا ہو گیا ایک جوڑ اکھڑ دا سی تے رات نیند نہیں سی آندی سارے جوڑ ہی اکھڑ گئے حال پوچھن والا بھی کوئی تے حساب بڑا ڈاڈا پیا ہو گئے مولا علی فرمان لگے آؤ ہن میں تو ہاڈے پچھلے اندر خبر تو ہنو دیوا مولا علی فرما دے جدو تو ہنو چھڑ کے گھر گئے نا تے جاندے تواڈی اولاد نے تواڈی جائیداد نو تقسیم کر لیا عدت گزار کے تہاڈیاں بیویاں نے دوسریاں شادیاں کر لیا او کوٹھیاں جنہ وچ رشتہ داراں دا اونا برداشت نہیں سی نا انہاں رشتہ داراں نے تہاڈی اولاد نال رشتہ داریاں کر لیاں تے انہاں کوٹھیاں دے اوہی رشتہ دار مالک بن گئے نے مولا علی نے فرمایا سنو جڑی گلی چ آپ وس دے سونا اس گلی چ کسی نے تہاڈا نام بھی یاد نہیں کسی نے یاد ہی نہیں کہ کدے تسی بھی دنیا تے آئے سو کسی نے تہاڈی ہن خبر ہی نہیں کہ تسی کدے دنیا تے بھی آئے سو 50 سال دے بعد تہانوں لوگ بھول جاون گے کسی نے یاد بھی نہیں ہونا کہ تسا دنیا تے آئے ہو پر نام کنہ دے جوندے نے جاؤ داتا علی حجویری دی بارگاہ چ 1000 سال تو زیادہ گزر گیا داتا پیا نے دنیا تو پردہ کیتے ہیں اور رات 2:30 بجے بھی جاؤ نا تے قرآن پڑھ دے اندر لوگ پتہ چلدا ہے جڑے قرآن پڑھ کے ولی بنے نے نا انہاں دی قبراں تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے او جڑے آخرت سنوار کے گئے نے جنہ مالک نال یاری لگا رہے حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ ایک دن سفر تے جا رہے بعد کتابہ جو لکھا ہے کہ نال بابا گرو نانک سی سکھان دا گرو جیڑا بھی بابا سی آپ نے ویکھیا کہ ایک انسانی کھوپڑی تھی دی اکھ وچ پرندے چنجا پہ مار دے بابا فرید بیٹھ کے رون لگ پہ تے دوسرے بابے نے پوچھا حضور روندے کیوں وہ فرمایا پتہ ہے کھوپڑی کے لیے حضور کے لیے فرمایا ایک بادشاہ دی بیٹی تے شہزادی سی ایک دن ایدی اکھ وچ سرما ڈال رہی نوکرانی تے اکھ چب گئی انہیں اپنے باپ نو کہہ کے تے نوکرانی مروا دیتی تے رونا اس گل تو آدھو اکھ چب گئی تے نوکرانی مروا دیتی اج اکھ وچ پرندے چنجا پہ مار دینے تے موڑن والا بھی کوئی نہیں کیڑی جبانی تے غرور کا دیتے تکبر کدی چکر قبرستان دا تے لگا کے آ میری ملت نوجوانوں موت ہی کٹل حقیقت موت آنی آنی ہے ہر ویلے موت نو اپنے سر تے کوک دی سمجھیا کرو گرامی قدر حضرات بچ دے او نے جڑے آخرت واسطے کو تیاری کر کے رکھ دے اللہ نے رضا فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا اللہ نے رضا فرمایا ایمان والو پکی توبہ کر جو میری بارگاہ دے اندر اللہ نے فرمایا میری بارگاہ جو توبہ کر جو استغفار کریا کرو اللہ دی بارگاہ جو توبہ تائب ہویا کرو عرض کی تھی اللہ جو توبہ کراں تے عطا کی کرے گا اللہ نے رضا فرمایا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ
الحسنات پروردگار نے فرما بندیا جے توبہ کر جائیں میں تیری ساری زندگی دے کالے گناہاں تے اپنی رحمت دی چٹی چادر پا کے انہوں سارے نو ثواب بنا دیواں گا تیرے گناہاں دی نیکیاں بنا دیواں گا پیر باہو نے فرمایا حسن دے کے آئے کہ رون لے ہوئی تینو دتا کسے دلاسا عمر بندے دی انج وحانی جویں پانی وچ پتاسا سوڑی سامی وچ گسیٹن جتھے پرد نہ سکے باسا مالک تیتھوں لکھا منگی سی او ندی گھٹنا ماسا باہو فرماد نے حسن دے کے رون لے ہوئی تینو دیتا کس دلاسا ہو عمر بندے دی انج بہانی جو میں پانی ویچ پتاسا ہو پانی ویچ چینی ڈال کے گھولی ہے تے پتہ لگتا کدوں گھل گئی ہے بس تیری عمر بھی انجی پہ گھل گئی ہے یاد رکھیں میری ملت نوجوانوں اپنا قیمتی وقت جڑی انسان دی سب تو قیمتی متاع ہے نا خزانہ ہے وہ وقت ہے احسان ساندہ بوکا ہے تو جے وقت دی قدر پوچھنیا کسے اس بچے کو پوچھو جدہ سویرے امتحان ہے جدہ سویرے پیپر ہے انہوں پوچھو وقت دی قدر کی وقت دی قدر پوچھنی آتے کسے اس نو پوچھو جدہ مرد ہے تے مریض ہے تے جدہ آخری سانس تے آخریاں ہجکیاں شروع ہو گئی انہوں پوچھو وقت دی قدر کی اپنا وقت ضائع نہ کرو موبائل تے فیس بک تے واٹس ایپ تے اپنا وقت ضائع نہ کرو تو اپنی قیمتی خزانہ اپنی قیمتی متاع ضائع کری جا رہے ہیں جے وقت دی قدر کرنی ہے تے ایک باری قل هو اللہ احد پڑھ کے بیک ایک منٹ ہے کہ بندہ 9 مرتبہ قل شریف پڑھ لیندہ ہے کنی بار 9 مرتبہ تقریباً ہر بندہ ایک منٹ ہے قل هو اللہ احد پڑھ لیندہ ہے ایک باری قل هو اللہ احد پڑھئے نا سورہ پوری مبارکہ سورہ اخلاص تے 10 پاریاں دا ثواب ہے 3 باری پڑھئے تے پورے قرآن دا ثواب ہے 9 بار پڑھئے تے 3 قرآن دا ثواب ہے یہ وقت دی قدر کرنی آتے انج کر ایک منٹ ہے تو 3 قرآن دا ثواب لے سکنا ہے پر جے تو قدر کریں تے مسجد چا اذان ہوئے تے تینو خیال آوے میرے کل تینا ویلہ ہی نہیں کہ میں نماز پڑھ کے آؤں یہ اصل تو وقت ضائع نہیں کر رہا وقت تو تینو ضائع کری جا رہے ہیں جڑا وقت دی قدر نہیں کردا وقت بھی وہ دی قدر نہیں کردا جڑا اے نہیں نہ ویکھدا کہ میرا وقت کیویں گزر رہا وقت اے نہیں ویکھدا اے کیویں پیا گزردا اپنے وقت دی قدر کرو اپنے وقت دی اہمیت نو جان جو اللہ نے سانس تینو بہت بڑا خزانہ عطا فرمائے انو ضائع نہ کر اللہ فرماتا ہے جے تو چاہنا تیری آخرت دی زندگی صبر جاوے تے آ اپنی نہ گناہوں تو توبہ کرتے آج اپنے مالک نہ یاری لگا لے موسیٰ علیہ السلام دا دور تے بارش نہیں ہو رہی کلیم ربانی اپنی قوم نو لے کے باہر چلے گئے تھے جدو دعا کی تھی نا عرض کی تھی یا اللہ بارش نازل فرما اللہ نے فرما بارش تے آ جائے گی مگر تہاڈی اس قوم دے اندر ایک گناہ گار ہے انہوں 70 سال گزر گئے نے میرے گناہ کر دیا او دے گناہاں دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی او باہر نکل جاوے تے بارش آ جائے گی اللہ دے نبی نے فرمایا میری قوم تو آڑے چکے بندہ انہوں 70 سال گزر گئے نے پاپ کر دیا گناہ کر دیا رام نہ فرمانیاں کر دیا اللہ فرماتا ہے او دی گناہوں دی وجہ تو بارش نہیں آ رہی او باہر نکل جاوے بارش آ جائے گی کیتیاں دا بندے نو پتہ ہی ہوندہ ہے اس بندے نے جدو سوچیا کہ اے تے میرا ذکر چھڑ گیا ایک باری گرے بانچ جاتی ہماری زندگی دے گناہ نظری ہے اور یہ چیخا نکل گئی آسمان بل بیکھے آؤ تے روکے کہن لگا میرے گناہ مانا تیرا کی بگڑیا ہے کہن لگا یا اللہ
70 سال گناہ کرتا رہا پردہ ہی پاندا رہا ہے اج جے میں باہر نکل گیا قیامت تک میری اولاد نو لوگا میں نے مارنے نہیں انہاں دا بابا دادا گناہگار سی کہن لگا یا اللہ اج معافی منگنا اج مینوں معافی دے دے نوجوان روئی جا رہے کہ عرض کر دے یا اللہ اج معافی دے دے اج معافی دے دے کہ عرض کر دے بڑیاں مہراں والیا سایاں کہ رب غریب نوازا اپنے فضل کرم تھی کھولی رحمت دا دروازہ رو رو کے عرض کر دے یا اللہ اج مینوں رسوا نہ کری اج مینوں معافی دے دے نہ پکی توبہ کرنا نوجوان اس درد دے نال رویا اچانک بارش آ گئی اللہ دے نبی نے عرض کی تھی یا اللہ باہر بھی کوئی نہیں نکلی آؤ بارش بھی آ گئی اللہ نے فرمایا موسیٰ او دی تے میری صلح ہو گئی عرض کی تھی یا اللہ مینوں بندہ دکھا دے جنہیں اج تینوں راضی کر لے آئے اللہ فرمایا موسیٰ 70 سال گناہ کرتا رہا میں کسے نو نہیں وکھایا ہن کیویں وکھا دیواں ہن تے ساڈی صلح ہو گئی 70 سال گناہ کیتے میں کسے نو نہیں وکھایا پتہ چلیا گل تیرے میرے والو رہ رہی ہے گل ادھروں نہیں پئی رہندی اسی او دی بارگاہ چ آندا ہی نہیں لوٹے ہی نہیں اسی واپس ہی نہیں پلتے تو کدے آ کے ویکھتے صحیح کدے آ تے صحیح او دی بارگاہ دے اندر کدے لوٹتے صحیح بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نے ویکھیا مائی چکی پہ چلاوے تے بابا جی مائی نہ چکی وچ اس طرح جدوں دانے سٹ دیے تے اکھلی وچوں آٹا بن کے نکل دینا تے بابا فرید ویکھ کے روئی جا رہے مائی کہنے لگی وے بابا چکی چلدی ویکھ کے رونا کیوں ہے آپ نے فرمایا مائی اب ایک تیری چکی دے دو پڑے نے کہ انہاں دے وچ جڑا دانا ہوندا نا پس کے آٹا ہی بن جاندا ہے تے مینوں خیال آوندا آخرت دنیا بھی دو پڑے نے ایدے وچ جڑا ہوندا نا پس ہی جاندا ہے آٹا ہی بن جاندا ہے اے چکی چلدی ویکھ کے فرید دتارو دعا پڑا وچ آن کے ثابت ریانا کو پڑا ویچا کہ کوئی ثابت دانا نہیں رہندا مائی کہنے لگی بابا ذرا نیڑے آ آپ نیڑے آئے تھے مائی نے اس طرح کر کے چکی اٹھائی تے مائی کہنے لگی او ویکھ جڑے دانے کلی نہ لگے نے نا او بچ گئے نہیں مائی کہنے لگی سن فقیرہ رب دیا ذرا کن دلے دیکھو آلے تک لے بچ گئے نی جڑے بیٹھے کلی دیکھو اللہ فرماتا بندیا جے دنیا داری چ لگے گا پیسیا روے گا آجا محمد کلی نہ لگ جا بچ جائے گا اج دا نوجوان چوک وچ کھلو کے ساری رات جاگ لیتے فیکٹری اوور ٹائم لگانا پاوے رات نیند نہیں آندی کاروبار چ گھاٹا پے جے تے رات نیند نہیں آندی رشتہ دار آ جان گپا مار کے سردیاں دیاں راتاں گزار لی نیند نہیں آندی اللہ فرماتا ہے چوکاں چ بھی جاگ لینا ہے یاراں لے بھی جاگ لینا ہے بیماری لے بھی جاگ لینا ہے کاروبار لے بھی جاگ لینا ہے کدے میرے لے بھی جاگ لیا کدے میرے لئے جاگ لے میری ملت نوجوان دنیا تے کو سون تے نہیں نہ آیا ایک بندہ گیا حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ دی زیارت کرن تے آپ اس ویلے نہ فجر دی نماز دی تیاری پہ کر دے سن
انہیں سوچا جب فجر دی نماز پڑھن کے فارغ ہوندے نے تے پھر مل لیا فجر دی نماز پڑھ کے نا تے بابا جی تسبیح پڑھن لگ پے تسبیح پڑھ کے تھوڑی دیر بعد جب سورج طلوع ہویا نا تے اشراق دے نوافل پڑھے اشراق پڑھ کے انہیں آکھے چلو ہن مل لیا قرآن پاک دی تلاوت کرن لگ پے چاشت دی نماز پڑھی چاشت پڑھ کے پھر نفل پڑھن لگ پے نفل پڑھ کے تھوڑی دیر گزری تے پھر زور دا ویلا ہو گیا انہیں آکھے چلو زور پڑھ کے ملن کی زور پڑھی تے فرماندے نے پھر نفل پڑھ دے رہے عصر دا ویلا ہویا عصر تو بعد تسبیح پڑھ دے رہے تسبیح دے بعد مغرب پڑھی مغرب دے بعد اوابین دے نفل پڑھے نفلان دے بعد پھر عشاء ہو گئی عشاء پڑھ کے ساری رات دو ہی نفلان سے گزار دیتی صبح تہجد پڑھی تہجد دے بعد فجر پڑھی فجر دے بعد پھر تسبیح پڑھی تسبیح دے بعد پھر اشراق پڑھی چاشت دا ویلا ہو گیا وہ کہندے میں بیٹھ کے ویکھی جاواں جدو چاشت پڑھی نا تے مصلی تے بیٹھے بیٹھے ایویں اکھ لگ گئی تے انی کو اونگ گئی انی ساری تے اٹھ کے تے اپنے آپ نو فرما دینے انہاں نہ سویا کر انہاں نہ سویا کر اتھے کو سونا ہے اتھے تے کمائی کرنا آیا سا اتھے تے عمل کماؤن آیا سا نا ستیانوں بھی کدے یار ملے نے یار تے راتاں نو مل دینے مراج دی رات گواہ ہے یار راتاں نو مل دینے وہ کہندہ میں نہیں سوندا سی نا تم والا نوم تے تو کیوں سونے یہ کدے ملنا ہوئے تے میں نے کو گل بات سنانی ہوئے کو دکھڑے سنانے ہوئے نا تے جدو راتو رات ڈھال جاوے تے ایک تو جاگ دا ہوئے ایک میں جاگ دا ہوا اس ویلے مسلح تے آکھیا کر سبحان ربی العظیم سبحان ربی العالی تے آکھیا کر آویخ لے میں نیواں تو عظیم میں نیواں تو عالی میں نیواں تو اچھا فرمایا ادھی رات ویلے اٹھ کے میری بارگاہ چ نیواں ہو کے میں نے اچھا آکھیا کر سویرے میں تینوں سارے جاگ تو اچھا کر دے وہاں کدے جاگتے صحیح میرے لئے میں بزرگانہ گل کرن لگا ماں میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے راتی کتاں بابا جی راتی کتاں تے میں راتی تم وائی راتی تانا لاواں ایک تند جے کولڑی پہ گئی مت مالک مول نہ پاواں ایک تند جے کبلڑی پہ گئی مت مالک مول نہ پاواں آج مسجدہ پکیاں ہو گیا تے نمازی کچھی ہو گئے کدے مسجدہ کچھیاں ہو دیا سن تے نمازی بڑے پکے ہو گئے سن میری ملت دیو نوجوانوں اپنے چہرے تے کریمہ لگا دیو نائی کل جا کے فیشل کران دیو پالش کران دیو کیوں میں سونا ہو جاواں جدو میں کمال پور باجوہ دی گلی چو گزران تے پنڈ والے بیک کے کہنا منڈا بڑا سونا ہے ممبر رسول تے بیک کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے چہرے تے لکھاں روپے لگا تینو ہورے کوئی نہ ویکھے اپنے چہرے تے محمد دا رنگ چڑھا تینو کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ویکھے رنگ تے کملی والے دا چڑھا دنیا دا پیپر ہو رہے نا بچیاں دے تے بچہ نکل مار دا پھڑیا جاوے تے پیپر کھو کے نا ٹیچر تے اوپر لکھ دیندہ بچہ فیل ہو گیا ان نکل مار دا پھڑیا گیا معلوم ہویا دنیا دے امتحان چے نکل مار دا پھڑیا جاوے بچہ فیل ہو جاندہ ہے پکر بر دے امتحان چے جڑا کملی والے دی نکل مار دا پھڑیا جاوے وہ پاس ہو جاندہ ہے یہ پاس ہونا ہے کہ نکل کملی والے دی مار کے جاوے دی بارگاہ چ رو کے توبہ استغفار کریا کر رات نو ساؤں لگیا ایک باری اکھیاں بند کر کے سوچیا کر آج 3 ٹائم میں جڑے رب دا رزق کھا دے آج میں رب دا شکر کنا ادا کیتا تے مودی بارگاہ جھکیا کتنا میں نیکیاں کتنیاں میں گناہ کتنے کیتے روزانہ اپنا احتساب کر کے سویا کرو یہ تینوں فکر ہے نا کہ میریاں دعاواں قبول نہیں ہوندی ایک باری توبہ کر کے تے ویکھ نبی کریم نے فرمایا میں او نبی جڑا ہر روز 100 مرتبہ توبہ کرنا استغفار کرنا وہ نبی جنہیں کدے گناہ کیتا ہی نہیں وہ تے 100 والی توبہ کرنا روزانہ اسی جڑے گناہاں دے لٹھلے ہوئے ہیں اسی کیوں نہ توبہ کریے اللہ فرماندہ کر کے ویکھتے صحیح یا اللہ کی دے گا اللہ فرماندہ پھر میں تیرے گناہاں دیاں نیکیاں بنا دے گا حافظ امیر علی صاحب حضرت عمر فاروق دا دور تے نوجوان شراب پی کے نا تے مدینے دی گلی چ پیا جاوے او دے ہاتھے چ شراب دی بوتل
اج بھی کئی ظالم اس طرح نے نا وہ شراب نو فیشن سمجھ کے پیندے نے. مینوں بہتا تے نہیں پتا مگر میں اتنا جاننا کہ میں بزرگاں دی کتاباں وچ پڑھیا کہ بزرگ فرماتے نے شراب اس ویلے شراب بندی ہے جدوں او دے وچ شیطان پیشاب کردا ہے. جس دن شیطان پیشاب کر دے بھی اس دن وہ شراب بن جاتی ہے. ہن آپ ہی سوچ لوے او جڑا پیندا ہے کہ میں کی پی رہا ہوں. نوجوان شراب دی بوتل پڑھ کے مدینہ دی گلی چ جا رہا تے اگو حضرت عمر فاروق آ رہے. انہیں جدو حضرت عمر فاروق دے چہرے وال ویکھیا تے اودا تے نشہ ہی اڑ گیا. انہیں خیال آیا اے او عمر جن دی تلوار نے کدے اپنے تے بیگانے دا فرق نہیں کیتا. انہیں ارد گرد دیکھیا کو گلی ملے تو دوڑ جاواں پر کوئی گلی نہ ملی. تے تانوں پتہ جدو انسان نو کوئی راہ نہ ملے اودو انسان نو رب دا ہی راہ ملدا ہے. انہیں جدو ویکھیا ہن گلی بھی کوئی نہیں تو عمر بھی نیڑے آ گئے. اودیاں اکھاں چ آ گئے اتھرو تے رو کے نے آسمان وال ویکھیا. رو گیا آسمان وال ویکھ کے کہن لگا یا اللہ کدی اج بچاویں. کہن لگا میں مننا میرے ورگا گناہگار کوئی نہیں پر تیرے ورگا بخشن ہار کوئی نہیں. عرض کر دے یا اللہ جے معافی دے دے من نہ ساری زندگی شراب پیندا رہیا. عرض کر دے یا اللہ عمر نے گردن اڑا دینی ہے. عرض کر دے یا اللہ جو توبہ کرنا معافی دے دے. عرض کر دے فضل تیرے دی آس کریمہ کہ اور امید نہ کوئی. صدقہ اپنے پاک نبی دا اے بخش خطا جو ہوئی. اے سہباری میں توبہ پنی کہ میں ہاں بے اعتبارا پھر بھی فضل تیرے دیا مولا آسان رکھن والا. انہیں رو کے جدو توبہ کی تھی نا ادھر حضرت عمر فاروق نیڑے آگے اب میرے وال ویکھو نوجوانوں. اس نوجوان نے شراب دی بوتل اس طرح چادر وچ لپیٹ لئی. حضرت عمر فاروق قریب آئے تھے. آپ نے فرمایا کتھوں آیا؟ آپ نے پتہ سی یہ شراب پیندا ہے عادت ہے. ایسی حضرت عمر فاروق دی ہیبت ادھر دل اتے چھا گئی. کہنے لگا جی میں دودھ لے کے پیاؤندا سا. کی لے کے؟ آج دودھ لے کے آندا سا. حضرت عمر فاروق نے فرمایا ذرا دودھ دکھاؤ نا. انہیں کہا جی آپ بوتل لے. فرمایا چادر کیوں لپیٹی؟ جی دودھ گرم بڑا سی نا بوتل پکڑی نہیں سی جا رہی. حضرت عمر فاروق نے فرمایا چادر اتار. نالے چادر اتارے تے نالے رو کے آسمان وال ویکھے. کہندے کدے اج بچاویں نا کدے اج بچاویں نا. میری ملت دے نوجوانوں کمال پور باجوہ والے جدو حضرت عمر فاروق نے بوتل تو چادر اتاری تے بوتل پکڑی تے وچ گرم گرم دودھ. حضرت عمر فاروق اس نوجوان وال ویکھیا تے ایک باری بوتل وال ویکھیا شراب دی بوتل تے وچ دودھ. فرمایا میں محمد تے عشق دے سکول دا پڑھیا پتہ تینوں بھی ہے تے پتہ مینوں بھی ہے. لے کے شراب ہی پیاوندا سا پر مینوں سچی دس کیتا کیا او دی چیخ نکل گئی. رو کے کہنے لگا کچھ نہیں کیتا ترلائی کیتا کچھ نہیں کیتا ترلائی کیتا آئے میں تے معافی منگی ہے. او دی بارگاہ جو سچی توبہ کیتی ہے. حضرت عمر فاروق نے پھڑ کے سینے دے نال لایا. فرمایا بیلیا اج گل پکی ہو گئی. اللہ نے دسیا بندیا سچی توبہ کرے کہ جیڑا شراب دا دودھ بنا سکدا ہے او گناہاں دی نیکیاں بھی بنا سکدا. حضرت سیدنا عمر فاروق نے غلام نے روز اٹھ کے صبح کہنا حضور موت یاد ہے؟
فرمانا یاد ہے عرصہ گزر گیا غلام نے روز موت یاد کرانی. ایک دن حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ غلام نے موت یاد کرائی تے آپ نے فرمایا بلیا موت تے یاد ہے پر ہن مینوں تیری لوڑ نہیں, تو آزاد ہے, تو جا سکنا ہے. انہیں عرض کی کوئی گناہ کو کوتاہی کو غلطی؟ فرمایا کوئی نہیں. عرض کی سونیا پھر مینوں آزاد کیوں کر دے ہو؟ مینوں سارے جگ دیاں آزادیاں نالوں تیرے بوہے دی غلامی چنگی آ. آپ نے فرمایا کہ ہن تیری لوڑ نہیں نا. غلام نے عرض کی لجپال جے میں ٹر گیا تے موت کون یاد کراوے گا؟ کمال پور باجوہ والے میرے ول ویکھیا جی حضرت عمر فاروق نے اپنی داڑھی مبارک چوں ایک چٹا وال پکڑیا تے پکڑ کے فرمان لگے اج صبح آئینہ ویکھیا سی تے داڑھی چ ایک چٹا وال نظری آیا. ہن تیری ضرورت نہیں, جدوں چٹا وال ویکھیا کراں گا آپے موت یاد آ جایا کرے گی. ایک چٹا وال داڑھی چایا تے موت نزدیک نظر آون لگ پئی. اتھے ساری داڑھی چٹی ہوگی کدے موت دا خیال ہی نہیں آیا, یاد ہی نہیں آیا کہ میں بھی مر جانا ہے. سانو یقین ہی نہیں آؤں گا. کوئی نوجوان گیا سی نا کسی اللہ والے کل تے عرض کی تھی حضور کو نصیحت کرو. فرما کہتے جنازہ پڑھے جی بڑے پڑھے نے. فرمایا جنازے نالو بڑی نصیحت ہی کوئی نہیں. آج جنازہ پڑھ کے جد آئے ہو نا وہ کل نو تو ہنو پیغام دے رہا ہے کہ تیاری کر کے رکھیا جے میں چلے ہاں ہن تو ہاڑے جو کسے دیواری دے. اللہ نے رضا فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. اللہ نے رضا فرمایا موت زندگی سوا سے پیدا فرمائی اسی آزما شکی کون جڑا نیک عمل کر کے آندا ہے. اللہ نے رضا فرمایا کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون. مائی آگئی اللہ دے نبی حضرت نوح علیہ السلام دی بارگاہ وچ. مائی وڈیری آگئی اللہ دے نبی حضرت نوح علیہ السلام دی بارگاہ تے عرض کر دی نبی اللہ نے میں نے بچے تے دیتے نے پر چھوٹی چھوٹی عمر دے فوت ہو جاندے نے. دعا کرو رب میں نے کوئی لمبی زندگی والا پتر عطا کرے. آپ نے فرمایا اما جی تو آڑے بچے کنی کنی عمر دے فوت ہوندے نے. مائی کہنے لگی حضور کوئی 100 سال دا مر جاندہ ہے, کوئی 200 سال دا مر جاندہ ہے, کوئی 300 سال دا مر جاندہ ہے تے چھوٹی چھوٹی عمریں فوت ہو جاندے نے. تے دعا کرو اللہ میں نے لمبی زندگی والا پتر دے وے. کیونکہ اس دور دے اندر عمرہ بڑی لمبیاں ہوندیاں سن. اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے تقریباً 950 سال اپنی قوم نے تبلیغ فرمائی ہے. جب 950 سال تبلیغ فرمائی تو سوچو عمر کتنی لمبی ہوگی. آدم علیہ السلام دی تقریباً 1000 سال عمر ہے. مائی نے عرض کی تھی حضور میرے بچے چھوٹی عمر دے فوت ہو جاندے نے, دعا کرو لمبی عمر والا رب پتر دے وے. حضرت نوح علیہ السلام نے فرمایا اما تیرے بچے تے 100 200 300 سال دے ہو کے مردے نے نا, مگر قیامت دے قریب ایک امت ہونی ہے انہاں دی عمر تے 60 65 سال ہوے گی. 70 تک تے کوئی پہنچے گا. مائی بڑی حیرت نہ اللہ دے نبی ول ویکھ کے کہنے لگی نبی اللہ اتنی چھوٹی عمر تے انہاں گھر تے نہیں نہ بنانے. اللہ دے نبی نوح علیہ السلام نے فرمایا اما جویں دیاں کوٹھیاں انہاں نے بنانیاں نا تساں 1000 سال دیاں عمراں والیاں بھی او کوٹھیاں کدے سوچیاں بھی نہیں. تے مائی نے دعا بھی نہ کرائی تے ٹر پئی تے جا کے مڑ کے کہنے لگی نبی اللہ جب منوں پتہ چل جائے نا میری اتنی تھوڑی جی عمر ہے میں وہ ساری عمر ایکو سجدے چ گزار کے ٹر جاؤں گا. عمر تے چھوٹی جئی ہے, سفر بڑی دور دری. گرامی قدر حضرات رات اندھیری راہ نہ جانا تے دور سجن دا ڈیرا. سانو کدے فکر آخرت نہیں آئی, سانو کدے خیال نہیں آیا کہ میں کدھر دور جانا سفر دے. میرا سفر بڑا دوراڈا ہے. گرامی قدر رات جڑے ملے آخری بیلا آندا ہے
او نوجوان جنہیں کدے موت دا سوچیا ہی نہیں، او بزرگ جنہیں کدے موت دا سوچیا ہی نہیں، جدو آخری ویلا دا حکیم نبضاں پھڑیاں رہ جاندے، ڈاکٹر نبضاں پھڑیاں رہ جاندے، اس ویلے کدے ماں وال ویکھدے کدے باپ وال ویکھدے، اس ویلے کدے اولاد تے کدے یاران وال ویکھدے، کوئی مینوں بچا لے۔ نبی کریم نے فرمایا مرن والا ہی جیو دے جویں ڈوبن والا ہو دے، ڈوبن والا جویں ہاتھ مار دے کوئی چیز ہاتھ چی آ جائے، اج میں بچ جاواں، مرن والا بھی ویکھدا کوئی بچا لے، کوئی بچا لے، اج کوئی بچا لے۔ کرمیاں صاحب فرماتے نے تو بیلی تے سب جگ بیلی، تو بیلی تے سب جگ بیلی، تے ان بیلی بھی بیلی، اس ویلے دا کوئی نہیں بیلی، جدو جاسی جان اکیلی، جد روح پرواد کر جاندی ہے، تھوڑی دیر گھر والے رو لے دینے، پھر رشتہ دار کہندے نے جلدی کرو ایدہ جنازہ پڑھو اساں دور جانا ہے، جدو تینوں پھٹے تے لٹایا جانا ہے، وہ گھڑیاں جڑیاں بڑی قیمتی خرید دارے آؤ، وہ گھڑی اتار کے بھی لے جاندے، انگوٹھی اتار کے لے جاندے، تیرا قیمتی پوشکی دا سوٹ کٹ کے اتاریا جاندہ ہو، تینوں غسل بھی بیگانے لوگ دے دینے، قدیاں دے چکے قبرستان لے جاندے نے، ذرا اپنی موت دا تصور دے کر، نوجوانو جنازہ پڑھ کے دفن دا ویلا آوندا ہے، جنوں بہتا پیار ہوے او مٹی بھی بہتی پا کے جاندے ہیں، جدا رشتہ جتنا قریب ہوے اونی جلدی تے پہلے مٹی ڈال جائے، تے جدو قبر بناؤ لیندے نے، اج تک کوئی کسے دے نال قبر چ نہیں لیتے آ، تے قبر بنا کے کہندے نے لے بیلیا ہنے اسی چلے اگے تو جانے تیرے اعمال جانا، اسی چلے تو جانے تیرا رب جانے۔ میاں صاحب فرما دے نے لپی پکی مٹی پا کے تے کر دے ڈھیر اچیرا، پڑھ درود گھرانو آندے تے مڑ نہیں پاندے تیرا۔ اتنے پڑھے لکھے اجتماع جو کتنے لوگ نے جنہوں نے اپنے دادے دی قبر دا پتہ ہے، پر دادے دی قبر دا تے کسے نو پتہ ہوئے گا، اسی مرن والے نو بھول جانے ہیں۔ صوفیاء فرماتے نے جدو کدے کدے کلیاں بیٹھا دل گھبرا جاوے نا، اس ویلے سمجھا کر مینوں اسرائیل نے ویکھیا ہے۔ جدو اچانک کدے جسم وچ جرجری آ جائے، جسم کمب جاوے، ادو سمجھا کرو اسرائیل نے ویکھیا ہے۔ اسرائیل ہر روز ہر گھر وچ جھاتی ماردا ہے، ہر گھر وچ۔ اسرائیل علیہ السلام دے سامنے ساری کائنات انج جویں ایک پلیٹ وچ کھانا ہوئے تے کھانے دے ارد گرد چند افراد بیٹھے ہون، تے جدو ایک پلیٹ ہوئے تے کھان والے زیادہ ہون تے جدا دل کرے جتھوں دل کرے چن لوے۔ اسرائیل دے سامنے پوری کائنات ایک پلیٹ دی طرح جتھوں دل کردا چن لیندے۔ جد روح نکل دی نا تے گھر والے روندے، اس ویلے اسرائیل چوکھٹ پکڑ کے کہندا کیوں پہ روندے ہو، میں کوئی آخری باری آیا، میں تے آؤندے جاندے ہیں، آج کسے دی تے کل کسے دی واری ہے۔ نبی کریم نے فرمایا اس ویلے اسرائیل دی اگر کوئی آواز سن لوے تے مردے نو بھول جاوے، سارے نو اپنی اپنی پہ جاوے۔ داتا صاحب حاضری دیئے تے کسا دیکھا داتا صاحب دے قدمین مبارک وال ایک حجرہ ہے، اس حجرے دے اوپر لکھا ہے حجرہ اعتکاف۔ یہ حجرہ ہے کہ جتھے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ نے 40 دن اعتکاف فرمایا۔ داتا صاحب نے اپنی قبر انور چو فرمایا جا معین الدین اسا تینو ہندوستان دا خطب بنایا۔ کی بنایا؟ بھئی سارے بولو، ہون بولو، کی بنایا؟ سارے نہیں بولے، کی بنایا؟ تھوڑا ہو رولا بولو، بار آواز نہیں جانی چاہیے۔ کی بنایا؟
کتب کنوں کہہ دینے آ جڑی ماں چکی دی مثال دے رہا تھا نا کہ چکی دے ویچ ایک کلی ہوندی ہے جدے نہ دانا لگ جاوے تے وہ پسدا نہیں انہوں کتب کیا جاندہ ہے اور لکڑی دی کلی نو کتب کیا جاندہ ہے کتب دے ارد گرد ساری چکی چل دی ہے اولیاء اللہ جو کتب اس ولی نو کیا جاندہ جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے حضرت خواجہ نظام الدین اولیاء دی بارگاہ چ مرید نے آ کے عرض کی تھی حضور یہ دلی شہر دا نظام بڑا ڈھیلا ڈھیلا پہ چلدا ہے فرما دلی دا کتب بڑا ڈھیلا ہے حضورو کیڑا ہے فرما دلی گیٹ تے خربوزے پہ ویچ دے اور مرید جا کے کہنے لگا بابا جی خربوزے چکتے کراؤ بابا جی نے ایک چک کرایا کہنے لگا ہور کراؤ دوسرا چک کرایا تیسرا ساری دکان ہی بندہ چک کر گیا بابا جی بول رہی نہیں اور مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نو عرض کردہ حضور بندہ واقعی ڈھیلا ہی ہے چند دل دے بعد ہوئی مرید آیا تے کہنے لگا حضور دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے فرما دلی دا کتب تبدیل ہو گیا بڑا سخت کتب آیا ہے حضور وہ کتب کون ہے فرما دلی گیٹ تے شربت پہ ویچ دائی وہ دلی دا کتب ہے وہ مرید جا کے کہنے لگا بابا جی شربت چک تے کراؤ آپ نے تھوڑا جا چک کرایا پی کے کہنے لگا ہور چک کراؤ تھپڑ مار کے فرماوا لگے سارے خربوزے ویچن والے سمجھے نہیں الگرز ہر علاقے دا کتب علیحدہ علیحدہ ہوندے ہر علاقے دا کتب دی ڈیوٹی ہوندی اس علاقے دا نظام چلانا داتا پیا نے فرمایا جامع الدین ساتے نو ہندوستان دا کتب بنایا بابے اجمیری نے جا کے اجمیر دے ٹبیاں تے ڈیرے لگائے پرتھوی راج چوہان دا وقت حکمرانی سی انہیں ایک جادوگر بھیجیا کہ جا کے ذرا بابے دا مقابلہ تے کر وہ جادوگر نے آ کے مٹھی انج فضا چ بند کیتی تے کہنے لگا بابا جی ولیت دس میری مٹھی یہ چکی ہے آپ نے اکھ بند کیتی مراقبہ کر کے فرماوا لگے گنگا جمنا دریاواں چوں ریت لے کے آئے انہیں مٹھی کھولی تے وچ ریت فرمایا تو کافر ہے نا تیرے مقدراں چ ریت انج بابے نے مٹھی بند کیتی فرمایا ہن تو جادوگر ہے تے دس میری مٹھی یہ چکی ہے جادوگر نے منتر پڑھ کے بڑی پرواز کی تھی پر کہہ لگا بابا جی پتہ نہیں لگیا کہ تو کی لے کے آئیو آپ نے مٹھی کھولی تے وچ گلاب دا پھول فرمایا جنت چو لے کے آیا اتھے تو جا ہی نہیں سہ سکدا اور خواجہ صاحب لوگوں تبلیغ واسطے بلاندے نے کہ میں نے کلمہ پڑھاواں تے مسلمان کراں تے ہندو بابے دے قریب ہی نہیں آندے آپ نے خیال آیا کہ میں کتب بن کے آیا میں تے کلمہ پڑھانا میں تے تبلیغ کرنی تھی تے کافر میری گل نہیں سن دے محسن بیٹھ جا بھائی محسن بیٹھ جاؤ بس کر میرا بہت ٹھنڈا کر لے تو خواجہ معین الدین چشتی اجمیری نو خیال آیا کہ روزانہ مندر وچ جاندے نے دیکھا مندر وچ کر دے کی نوجوانوں کمال پور والے بابے نے جا کے فجر دی نماز پڑھ کے نہ تے جا کے مندر دے بار سیڑھیاں تے بیٹھ کے اندر ویکھیا اندر ہندو ڈھول باجے تبلے بجا کے اپنی پوجا کر رہے بابا جی نے خیال آیا کہ انہاں ہندوؤں نو ساز نال بڑا پیار ہے تے ہووے نہ تے میں بھی ساز بجاواں اے ساز سننا من کے میں اپنا پیغام سنا دے گا راتوں رات بیٹھ کے بابے نے سرنگی بنا لی کی بنا لیا سرنگی مینوں نہیں پتا سرنگی کینوں کہندے نے اونج بابے نے بنا لی میں لغت دیاں کتاباں اٹھا کے بیٹھا کہ میں ویکھا سرنگی کینوں کہندے نے فرہنگ آصفیہ بر صغیر دی پہلی لغت دی کتابوں وچ میں پڑھیا کہ جن نے پہلی بار سرنگی بنائی نا انہیں دیکھا کہ اللہ نے انسان دا سر گول بنایا اور انگ وجود جسم لمبا بنایا انسان دے سر دے اندر اللہ نے دو ہونٹ تار دی طرح بنائے نے جدو یہ تار چھڑ دیں پھر سر نکل دیں انہیں سوچیا میں بھی ایویں دا ساز بنانا ہے انہیں اوپر سر دی طرح گول تے وجود دی طرح انگ دی طرح لمبا یا ایک لکڑی دا ساز بنایا او دے وچ لوہے دی تاراں پروئیاں انہوں جدو گھوڑے دے بالاں نال چھیڑ دے سن پھر سر نکل دے سن او دا نام انہیں رکھیا سر انگی سر انگی انگ دا معنی وجود سر انگی یہ لفظ بگڑ کے سرنگی بن گیا اور بعض لوگوں کو میں سنیا کہ سرنگی جو 100 طرح دے سر نکل دینے اس واسطے انہوں 100 رنگی کہندے نے تو سر انگی 100 رنگی سارنگی سرنگی جو بھی نام ہے بابا جی سرنگی بنا لے وہ جڑا رستہ مندر وال جاندا سی اس رات ہی بابے ککھاں دی کلی پا لے فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لا کے کلی دے باہر بیٹھ کے اکھیاں بندے ہن بابا جی سرنگی بجا رہے
جیڑا ہندو صبح صبح مندر وال جاوے او بابے دی سرنگی سنے اوتھے ہی بیٹھ جاوے، جیڑا گزرے بیٹھ جاوے۔ تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے شامل بابے نے سرنگی بند کی تھی، ہندو کہنے لگے بابا سرنگی بجا، فرمایا کل پھر آیا جائے، ہن کل آیا جائے۔ رات گزری جی میں گزری، اگلے دن فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لا کے پھر بار بیٹھ گئے۔ اکھیاں بانتے بابا جی سرنگی بجا رہے، ایسی صورت تان نہ بابا سرنگی بجاوے، جیڑا گزرے ہن کیویں گزرے، جیڑا گزرے بیٹھ جاوے، جیڑا گزرے بیٹھ جاوے، جیڑا گزرے بیٹھ جاوے۔ تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے شامل بابے نے سرنگی بند کی تھی، ہندو کہنے لگے بابا سرنگی بجا، فرمایا کل پھر آیا جائے، کل آیا جی۔ اگلے دن بابا جی فجر دی نماز پڑھ کے سرنگی لا کے جدو باہر نکلے تے ہندو پہلے بار آ کے بیٹھے نے۔ لو بھائی ہن تے ہندو صبح صبح آندے نے، شام تک سرنگی سن کے ایتھوں ہی لوٹ جاندے نے۔ کوئی ہندو مندر والے جاوے ہی نہ، مندر اجڑ گیا تے بابے دی کلی وس پئی۔ سیالکوٹ دی پنجابی زبان چاکھاں تے ایسا رانجے نے ہیر نو ونجلی تے لا لیا۔ او بھی ویلا آیا کہ ہن ہندوان دا سرنگی بغیر گزارا ہی نہیں۔ ایک دن دوپہر ہوگی تے ہندو باہر بیٹھے تھے، اج بابا سرنگی لے کے باہر نہ آوے۔ ایک بابے دروازہ کھڑکایا تے کہنے لگا بابا جی اج سرنگی نہیں بجانی؟ فرمایا بھائی اج سرنگی انج نہیں سنانی۔ بابا جی کیویں سناؤ گے؟ خواجہ صاحب نے فرمایا جو میں کہاں گا او کرنا پوے گا۔ ہندو تڑپ کے یک دفعہ بولے، کہنے لگے بابا جو آکھے گا کرانگے، سرنگی سنا۔ خواجہ صاحب سرنگی لا کے باہر آئے، فرمایا جو کہاں گا کرو گے بابا جی کرانگے۔ قریبی انا ساگر دریا سی، بابا جی ہندوانو دریا تے لے گئے تے کنارے بیٹھ کے فرمایا جی میں کراں اوویں کرے، آج بابا جی میں آکھے گا اوویں کرانگے، سرنگی سنا۔ بس پھر کمار پور والے بابا جی دریا دے کنارے بیٹھ کے وضو کر رہے تھے، ہندو بھی وضو کری جا رہے۔ وضو کر کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا۔ فرمایا اجے بھی نہیں۔ کھلے میدان چ لیا کے بابا جی نے ہندوؤں دی کتاراں تے صفاں بنوا لئیاں۔ صفا چ کھلو کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا۔ فرمایا اجے بھی نہیں، جو میں کراں او کرے اجے، بابا جو آکھیں گا کرانگے، سرنگی سنا۔ بس پھر نوجوانوں بابے نے مصلی بچھا لیا۔ مصلی تے کھلو کے پھر بابے دی ایک صدا آئی۔ آپ نے فرمایا اللہ اکبر، ہندوان بھی اللہ اکبر کہہ کے ہاتھ باندھ لے، قرات کر کے بابا جی رکوع چ، ہندو بھی رکوع چ آ گئے، بابا جی سجدے جی، ہندو بھی سجدے جی چلے گئے۔ سجدے جی بابے دیا چیخاں نکل گئیاں، عرض کی دی نیلی چھت والے آؤ، ایتھے تک لیا نہ میرا کم سی، اگاں تو جانے تے اے جانے تے اے جانا۔ ایڈا لمبا سجدہ تے پہلی بار سجدہ۔ او پچھلی صاحب جے کو ہندو اٹھ کے کھلو گیا، کہنے لگا بابا اے سجدے چ تے بڑا لطف آوندا ہے، کدے ایتھے ہی سرنگی وجاوے تے لطف آ جاوے۔ بابا جی نے سوچا انہاں دے تے دل دی دنیا بدل گئی، انہاں نوں تے سجدے چ بھی لطف آون لگ پیا ہے۔ اٹھ کے پھر بابا جی نے سلام پھیریا تے بابا جی سرنگی لے کے بیٹھ گئے۔
हिंदू कहने लगा बाबा तेरी तान दा बड़ा मजा है कदी बोल बोल जेड़े बोला ते तान बजा रहे हैं आपने सरंगी रख के फरमाया पढ़ो ला इलाहा इल्लल्लाह हो ला इलाहा बे मुर्शदा चुप रवे मुर्शदा वाला पढ़े ला इलाहा इल्लल्लाह हो ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह हिंदुआ ने कलमा पढ़िया मुसलमान हो गए बाबे ने सरंगी बजा के करीब कर ले कलमा पढ़ा के मोमिन बना ले फिर कुरान पढ़ा के वली बना देते याद रखिएगा साढ़े बाबे ना सरंगियां बजाइयां ना इन्हां दी तालीमात दित्तियां ते ना इन्हां नूं अपने सलासल विच जारी कीता